والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأصفياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال النبي صلى الله عليه وسلم: أنا دعوة وأنا الثمرة بأبي إبراهيم خليل الله. وقال النبي صلى الله عليه وسلم: أنا السيد ولد آدم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود شکر नमाज अच्छी, रोजा अच्छा, हज अच्छा, ज़कात अच्छी। नमाज अच्छी, रोजा अच्छा, हज अच्छा, ज़कात अच्छी। मगर मैं बावजूद इनके मुसलमान हो नहीं सकता।
نہ جب تک کٹ مروں میں خواجہ مدنی کی عزت پر خدا شاہد ہے کامل میرا ایمان نہیں سکتا ہزار بار بشویم دہن بمشک و گلاب ہنوز نامت گفتن کمال کے ادبیست ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو محبت نال اونچی آواز نال مجلس بابرکت ہو گئے سٹیج تے تشریف فرما معزز علماء کرام قرآن الزام زعماء ملت شرفاء امت انتہائی قابل سب احترام و سب تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین بزرگان دین نوجوان ساتھیوں عزیز بھائیوں سب تو پہلے میں ہدیہ تبریک پیش کرے نا ہانس برادری اور خصوصاً سٹیج تے تشریف فرما اظہر خان صاحب مکن خان صاحب اور دوسرے انہاں دے برادران کو کہ جڑے ہر سال حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے صحابہ اور آپ نے اہل بیت دے نال اپنی محبت اور عقیدت دا اظہار کرنے ہوئے بڑے تجھ کو احتشام دے نال اے پروگرام ترتیب دینن تاکہ اہل علاقہ دے دلوں دے اندر حضور پر نور صلی اللہ علیہ وسلم اور آپ کے صحابہ و اہل بیت دی محبت دی دھاک محلے اور ایک اصول ہے کہ جب کہیں بندے دی کہیں ہستی دی محبت دل چاہ دیئے وقت دی عظمت آ دیئے جب عظمت آ دیئے والتابداری تے غلامی پیدا ہو جس ہستی دا تذکرہ خیر کرن واسطے آج میں حاضر ہویا علماء دے نال نائب خان حضرات قرآ حضرات
محل تو آئے ہوئے انہوں نے بھی اس ہستی دا شان مقام تے عظمت تے رفعت برکت ارتفاع بلندی اپنے اپنے انداز دے اندر بیان کرنی ہے۔ دوستو توجہ نال سنو کہ وہ ہستی اج تمہارے سامنے مصر تو تنزانیہ تو افریقہ تو پاکستان کے مختلف علاقیاں تو آ کے اس ہستی کا شان مقام مرتبہ عظمت بیان کرے سن، لیکن میں بابا کے دوہل آہدا کھلے لفظوں کے اندر آتا ہوں، میں علماء دیوبندہ ایک ادنا جیا خادمہ اور اپنے مسلک کا ترجمان میں کھلے لفظوں کے اندر پھر آدھا پیا آہدا سارا عقیدہ سارا ایمان ہے کہ اگر میرا اللہ ساری کائنات دے زمین آسمان دے طبقہ کو کاغذ بنا دے بھی، کائنات دے درختوں کو قلموں بنا دے بھی، کائنات دے جن و انس ملائکہ کو لکھن والا بنا دے بھی، اور اللہ حکم دے بھی لکھو آمنہ دے لال دیاں تعریفاں، لکھو عبداللہ دے چادر دیاں تعریفاں، لکھو عبدالمطلب دے پوتے دیاں شاناں، لکھو صدیق و فاروق دے یار دا مقام، لکھو عثمان و علی دے غمخار دا شان، لکھو حسنین دے نانا دا مقام۔ میرا تے میرے اکابر دا عقیدہ اے ہے کہ کائنات دے کاغذ ختم ہو سکتے ہیں، کائنات دیاں سیاہیاں مک سکتی ہیں، لکھن والے تھک سکتے ہیں، کلمہ گھس سکتی ہیں، لیکن آمنہ دے لال دے تعریفات دا ایک پہلو بھی مکمل نہیں ہے۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، نعرہ تکبیر۔ میرے دوستوں میرے بزرگوں، میں آدھا اپنے مقصد کی طرف کہ اے مہینہ سائیں دی آمد دا مہینہ، سائیں دی آمد دا مہینہ۔ ایک بیان کرنے والا مولوی سائیں دی آمد بیان کرنے والا ایک ذاکر، سائیں دی آمد بیان کرنے والا ایک عالم زاہد ولی غوث قطب ابدال، تے ایک سائیں دی آمد بیان کرنے والا یا اللہ دا قرآن۔ مولوی دی گل، ذاکر دی گل، پیر دی گل مشکوک ہو سکتی ہے، لیکن اللہ دی گل دے اندر کوئی شک اللہ ہوتے جی۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر بیان فرمایا کہ اِنَّا أَرْسَلْنَاكَ اللہ فرماتے میں بھیجن والا میں خدا، اے میرا محبوب محمد مصطفیٰ، میں بھیجن والا اللہ کس مقام تے بھیجیا، کس جگہ تے بھیجیا۔ اے میرے دوستوں میرے بزرگوں،
توجہ نال میری گل سن سو ہمیشہ اگر کوئی عظیم ہستی صاحب ذوالجلال ہستی صاحب عز و جاہ ہستی کسے میزبان دے کول آندی ہے میزبان سب تو پہلے جگہ دا انتخاب کریں دے مقام دا انتخاب کریں دے کہ جس جگہ دے ہوتے اس مہمان کو میں بلاؤنے اس مہمان کو میں اٹھاؤنے جس جگہ دے ہوتے جس مقام دے ہوتے وہ پروگرام کرنے والا مہمان آونے وہ جگہ کیسی ہونی چاہیے وہ مقام کیسا ہونا چاہیے اس جگہ دی عظمت کیا ہونی چاہیے لیا والے دوستوں توجہ فرمے سو آمن والا کائنات دا سردار آمن والا اولین دا سردار آمن والا آخرین دا سردار آمن والا نبیوں دا سردار آمن والا رسولوں دا سردار آمن والا مقصود کائنات آمن والا امام الانبیاء سرتاج الانبیاء آمن والا فخر الانبیاء آمن والا سرور کونین آمن والا تاجدار مدینہ آمن والا آمن دلال بھیجن والا میرا اللہ تو بھیجن والا ہے تے جگہ دا انتخاب جہاں انتخاب کرنے مالک کائنات فرمندن اور لوگوں میں جس جگہ دا انتخاب کیتے جس مقام دا انتخاب کیتے خدا بیان قرآن دے اندر کیتے کہ ان اول بیت وضع للناس نعرہ تکبیر شان محمد مصطفیٰ ودادت محمد مصطفیٰ نعرہ تکبیر توجہ کرائے ان اولا بیت شاجے بیت اللہ ذکر کر رہے بیت دا گھر دا فرمایا اکیلا گھر اللہ دا گھر حاجیاں کولو پوچھو عمرے کرن والیاں کولو پوچھو جنہاں نے مکہ دی زیارت کی دیئے انہاں کو پوچھو اے اللہ دا گھر تے سامنے ہی آمنہ دا گھر سامنے شان محمد مصطفیٰ آج بھی بچ کے دیکھو بڑیاں بلڈنگاں بڑیاں مکے دے اندر بڑیاں عمارتاں بڑیاں لیکن سیدہ آمنہ دا وہ گھر سامنے موجود ہے لکھا کھڑے حاضا مولد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اے او گھر ہے جائیں گھر دے اندر آمنہ دا لال آئے لیبریری جی بڑی ہوئی ہے وہ گھر سارے گھرہ تو اچھا نہ کرا دے میرے دوستوں میرے بزرگوں اللہ فرمے دے میں بھیجن والا میرا محبوب آمن والا اللہ بھیجن والا اللہ پاک قرآن دے اندر فرمے دے چونکہ اس گھر میں منصوب ہونے اس شہر میں منصوب ہونے میرے محبوب محمد مصطفیٰ دے قدمہ دے نال سید قدمہ دے نال اس واسطے عمل کو پہلے اجل میرے محبوب ظہور پذیر نہیں ہوئے اجل میرے محبوب آمنہ دے گود دے اندر نہیں آئے علیہ والو اجل میرے محبوب پیدا نہیں ہوئے
رب قرآن دے اندر قسمہ چاہندے اس مقام دیاں اس جگہ دیاں کہ والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین. چونکہ اس شہر کی نسبت ہونی ہے میرے محبوب نال، اللہ پہلے عظمت بیان کر رہے ہیں کہ ھذا البلد الامین. تے جائیں جھولی دے اندر آمنے اس جھولی والی دا نام آمنا، انہاں دا نام کیا؟ آمنا. جس شہر دے اندر آئے وہ شہر کو اللہ آخر ہے بلد امین، یعنی پہلی نسبت میرے آقا دے نال امن والی، کہ امن ہو سی ملک مستحکم ہو سی، امن ہو سی معیشت مستحکم ہو سی، امن ہو سی. میرے دوستوں میرے بزرگوں، حضرت ابراہیم علیہ السلام نے بھی جلے ایک کعبہ بیت اللہ بنایا، کہاں بھی انہاں یہ آکھیا رب اجعل ھذا البلد آمنا، اے اللہ اس شہر کو امن دا گہوارہ بنا. کس دا گہوارہ بنا؟ امن دا. امن تاں آسی جب اساں اخوت محبت مودت پیار بھائی چارے دا درس لسو. شاہ صاحب دا عقیدہ اپنا، میرا عقیدہ بولو نا اپنا. میں اپنے عقیدے کو چھوڑنا نہیں، انہاں دے عقیدے کو اگر میں چھیڑاں اون ویلے جو جرلے اے چھیڑن تا، جڑے ویلے اے بولو نا چھیڑن تا، اگر اے بھی تعریفاں کرن اصحاب رسول دیا اہل بیت رسول دیا، اور سادہ کم میں کہ اساں تعریفاں ہی تعریفاں کرنی ہیں. اساں کون ہیں تنقیداں کرن والے؟ اساں کون ہیں کہ اساں لوگ گالی کروں نقص کڈھوں انہاں لوگاں دے کہ جنہاں کو حضور دے قدمہ دی نسبت حاصل ہے. میری گل سمجھیں گی یہ کوئی ملک سے بھی گل سمجھائے. رمضان المبارک آندے نا، حافظ صاحب تراویح پڑھیں نہیں پچھو مقتدی سنن والے ہوندن. قرآن سمندر ہے، پڑھ دیاں سناون والے قاری صاحب کو کوئی نہ کوئی غلطی لگ دی ہے نہیں لگ دی. پچھو جرا سامے ہوں دے او لقمہ دے دے غلطی کٹھے دے. ہون ساری فقہ دا مسئلہ اے ہے غلطی کڈھن دا حق اوکو ہے جڑا این نماز شامل کھڑے، صف شامل کھڑے. او جڑا بندہ ٹوٹیاں والی جگہ تے بیٹھے، حافظ صاحب کو لگی ہے غلطی تے اون نے غلطی کڈھیے جا تے حافظ صاحب لقمہ گھن کی دے. ساری فقہ اے آدھی نماز حافظ صاحب دی بھی ختم ہے تے نماز مقتدیاں دی بھی ختم ہے. کیوں؟ وہ غلطی نسی ہے، غلطی ہائی بھی صحیح، غلطی بھی ہائی، لیکن وہ غلطی کٹھی ہے. شریعت اہدیے اے جڑا نماز دے اندر کھڑے اے حالت نماز چھے افضل، جڑا نماز تو بہر کھڑے اوہ مفضول.
مفضول کو حق حاصل نہیں ہے جو افضل کی غلطی کرتے. نعرے تکبیر، شان صحابہ، شان اہل بیت، نعرے تکبیر. میرے دوستوں، میرے بزرگوں، ایسا یہ آتے ہیں کہ جب اتھا چوتھی صف والے کو حق حاصل نہیں کہ وہ اس امام کی غلطی کٹھے تے 1400 سال بعد والے کو کیا حق حاصل ہے جو وہ انہاں دیا غلطیاں کٹھے جڑے اج بھی نبی کے روزے کے اندر سنتے پہ. نعرے تکبیر، شان محمد مصطفیٰ، جماعت محمد مصطفیٰ، آل محمد مصطفیٰ، سر بکف سر بلند، نعرے تکبیر. میرے دوستوں، میرے بزرگوں، میں آ رہے ہیں اپنے مطلب کی طرف کہ میرے آقا امام الانبیاء، فخر کائنات، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کو بھیجن والا میرا اللہ وعدہ پہنا ارسلناکا میں بھیجن والا اللہ کس مقام تے بھیجے آؤ، فرمایا اس مقام تے بھیجے آؤ جکو مکہ المکرمہ دھل اس مقام تے بھیجے آؤ جکو بیت اللہ آدھل اور اے بیت اللہ اور گھر جے گھر کے اندر حضرت علی بھی پیدا ہوئے. میرے دوستوں، میرے بزرگوں، اصل صحابہ دے بھی غلام، اہل بیت دے بھی غلام. میرے دوستوں، میرے بزرگوں، اصل نزدیک جنہی صحابہ والی اکھ لیں گے وہ بھی کانا، جنہی اہل بیت والی اکھ لیں گے وہ بھی کانا، جنہیاں لوہن اکھیاں گیا اور نور علی نور. میرے آقا کو اللہ بھیجن والا آئے کس مقام دے ہوتے، فرمایا او بلد امین، او مقام جڑائے او بلد امن والا. انہاں دی تیری والدہ ماجدہ وہ دی نسبت دی امن دی طرف کہ اماں آمنا جے شہر دی اندر آئے وہ شہر بلد امین. اور پھر جس وقت میرے محبوب بچپن دی سرحدوں کو گزرن لگے تے اہل مکہ ہنتے اگرچہ مخالف، ہنتے اگرچہ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کے خلاف باتاں کرن والے، لیکن وہ امن دی نسبت ایسی آئی کہ میرے آقا جائے کہیں گلدی بھی چوہاں میں نہ آوازاں آدیان کہ جا الامین. جا الصادق جا الامین. امین اے میں نے گزارش کر رہا ہوں اے اللہ پاک خود اپنے قرآن دی اندر فرما رہے کہ اے امن والا آیا، امن دے درس دیون والا آیا. اللہ بھیجن والا کون؟ فرمایا انا ارسلناکا، میں بھیجن والا. اللہ مکہ دے اندر بھیجا، مکہ دے اندر بھیجا. کس جھولی دے اندر آیا؟ فرمایا وہ جھولی شان والی، وہ جھولی عظمت والی، وہ جھولی رفعت والی، وہ جھولی برکت والی. کہ دی جھولی آمنہ دی جھولی، آمنہ دی جھولی. بچپن دے اندر امن والا امین تے جھولی آمنہ دی، جھولی آمنہ دی. تے جب ختم نبوت دا تاج سر تے سجایا، ختم نبوت دا تاج سر تے سجایا تے وقت یہ جھولی خدیجۃ الکبریٰ دی، یہ جھولی ام سلمہ دی، یہ جھولی ام عائشہ صدیقہ دی، یا غار دے وچ جھولی صدیق اکبر دی. نعرے تکبیر،
شان محمد مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، نعرہ تکبیر۔ میری گل کچھ سمجھ بھی آتی پئی ہے یہی میں نعرہ مرے پہ جی بھائی؟ وہ سارے بزرگ ہیں نا فاروقی صاحب فرمائیں میں پشاور گیا تقریر کرن تو پٹھان اٹھی کے نعرے مارے، میں کہ خان کچھ سمجھ بھی آیا کہ نہیں؟ کہتے مولوی صاحب سمجھ کا بات چھوڑو، بس تمہارا جوش کرتا تھا، ہمارا نعرہ لگاتا تھا، باقی سمجھ گل سنو دوستو۔ آمنا دا لال آیا، عبداللہ دا چندر آیا، صدیق و فاروق دا یار آیا، عثمان و علی دا غمخار آیا، سب لوگا درمیا اے میلاد نہیں ملیں گے، میلاد دا انکار کریں گے۔ میرے دوستہ میرے بزرگوں، اے میں اللہ دا قرآن گواہ کرتے آدھا بلکہ سر تے رکھ دے آدھا جڑا بندہ میلاد دا انکار کریں دے وہ بندہ ایمان والا نہیں، مومن نہیں۔ نہیں چپ کیوں تھا یہ عقیدہ ہے؟ جیڑا بندہ میلاد دا انکار کرے، میلاد عربی زبان دا لفظ ہے، کیڑی زبان دا لفظ ہے؟ بولو نا بھائی، یہ تسا ڈٹھی کھڑے ہوئے عرف عام دا، عرف عام دا جڑا میلاد کہ جناب وہ اساں ڈٹھے وہ فلاں کر رہے ہیں، یہ کر رہے ہیں، وہ کر رہے ہیں۔ بھائی میلاد مین جمنا، پیدا ہونا، حضور پر نور صلی اللہ علیہ وسلم جمع یا کوئی نہیں جمع؟ بولو۔ میں تو ایک جملہ بھی آکساں کہ میلاد مناون دا زیادہ حقدار او ہے جیڑا پہلے میلاد والے کو مناوے، پہلے میلاد والے کو مناوے۔ اگر میلاد والا اندے تے راضی تے اے میلاد مناون دا حقدار، اگر میلاد والا خوش نہیں ہے دکان سجا چھوڑیے، جھنڈیاں لا چھوڑیاں، خوشبوواں مہکا چھوڑیاں، سودا ملاوٹ والا ہے، سودا ملاوٹ والا ہے، گھٹ تول کے دینا پائے، گھٹ ناپ کے دینا پائے۔ میلاد والا راضی تھی سی ناراض تھی سی؟ زورن بولو جی بھائی۔ وہ تے پہلے من کو صاف کرنے نا کہ میلاد دا مقصد یہ ہے کہ میلاد والے کو راضی کروں، وہ جس مقصد واسطے آئے اس مقصد کو پورا کروں۔ انہیں آنکھیں مانگیاں بھی بیاں پردے دی اندر رحمت قرآن آتے یا ایوہ النبی قل لازواجکا وبناتکا ونساء المومنین یدنین علیہن من جلابیبہن کہ اے نبی فرما دو اپنیاں گھر والیاں کو، اپنیاں بیٹیاں کو اور تمام مومنہ دیاں عورتوں کو پردہ کرن، پردہ کرن، پردہ۔ تے اساں میلاد دے لفظ کو استعمال کر کے مائیاں بیبیاں کو بے پرد کر کے بازار دے اندر گھینا ہوں، کیا میلاد والا خوش تھی سی؟ اللہ ہوتے چاہ یار، عزتدار دی گل کر رہے ہیں، غیرت والے دی گل کر رہے ہیں، سارا دین غیرت کا تقاضا کریں دے۔ اللہ غیور ہے، ان کو غیور پسند ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں میں گزارش کر رہے ہیں آسا میلاد منانے آئے اور شاہ صاحب آسا ایک میلاد نہیں دو میلاد منانے آئے، ایک میلاد کے قائل نہیں دو میلادوں کے قائل آئے، ایک میلاد جسمانی ہے، دوسرا میلاد روحانی ہے۔ میلاد جسمانی کہ جس دن میرے آقا
میرے محبوب سیدہ آمنہ دی طاہرہ دی پیٹ مبارک وچوں آپ دی جھولی دی اندر صبح دے ٹائم آئے، صبح دے وقت آئے۔ اور میرے نیا والے دوستوں، وہ ٹائم بھی مبارک، وہ وقت بھی مبارک، وہ آمنہ بھی مبارک کہ جس دی جھولی دے اندر میرے آقا تشریف لائے بے اختلاف روایات 8 ربیع الاول یا 9 ربیع الاول یا 12 ربیع الاول یا 17 ربیع الاول۔ توجہ ہے نا؟ کوئی نہیں، آج ذرا میں کھل کے بیان کرے نہ بیٹھا ہوں۔ مولانا احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے لکھے میرے آقا دی ولادت ہے 8 ربیع الاول، ٹھیک ہے؟ سارے بعض علماء دے نزدیک 9 ربیع الاول، بعض دے نزدیک 12 ربیع الاول، اہل تشریح حضرات دے نزدیک 17 ربیع الاول، ٹھیک ہے نا؟ ہر کسی دا اپنا خیال ہے، جنہ دل کرے جو 17 مناوے، 12 مناوے، 9 مناوے، 8 مناوے، سارا جھیڑا نہیں ہے، سارا جھگڑا نہیں ہے۔ اساں جوڑن والے ہیں، توڑن والے نہیں ہیں۔ لیکن 8 یا 9، 12 یا 17 میرے آقا آپ دا یہ میلاد ہے، میلاد جسمانی، یعنی آپ دا جسم اطہر سیدہ آمنہ دے بطن چوں سیدہ آمنہ دی جھولی دے اندر آئے، میرے آقا آئے نا، او حکمائی کنیز دوڑ دی ہوئی گئی، عبد المطلب جی تیرا پوتا پیدا ہوئے۔ کون پیدا ہوئے؟ تیرا پوتا۔ عبد المطلب اٹھن، پوتا؟ ہاں تیرے عبداللہ مرحوم دے گھر پوتا پیدا ہوئے۔ عبد المطلب دوڑ دے آئے، آمنہ جی بیٹا ہوئے؟ جی ہاں۔ نہ رکھے؟ نہ رکھے؟ آمنہ آدھی ہے سچیں دی بیٹھیاں صبح دی، کیا رکھاں؟ ذہن تے کئی نہ آدن، کئی نہ آدن، پر ہی گوشے چو آواز آن دیئے، آمنہ اندہ ابا بھی فانی دنیا تو چلا گیا، تو بھی فانی دنیا تو چلا بجنے، دادا بھی فانی دنیا تو چلا بجنے، تو ہالا نا جڑا تجویز کرے سو او نا بھی فانی، اس واسطے اندہ نا تو سر نہیں رکھنا، اندہ نام میں تجویز کیتے کہ میں بھی باقی تے میرے محمد دا نامہ بھی باقی، جب تک دنیا قائم راسی اے نام باقی راسی، اے نام باقی راسی، اس واسطے اے نام میں تجویز کر رہے ہیں۔ میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا پیدا ہوئے انہوں حضرت عبد المطلب چل کے آئے، ٹر کے آئے، اور جس ذوق دے اندر ہوتے سنو، خالق کے کائنات نے فرمایا جبریل لبیک یا جلیل، معتبر روایت کے مطابق میں بیان کر رہا ہوں، جبریل چل، اللہ کتھا چلا؟ فرمایا چل، اللہ رات دا وقت کتھا چلا؟ فرمایا چل مکہ مکرمہ دے اندر بلد امین دے اندر، اللہ کس جگہ تے بننے، کس جگہ تے بننے؟ فرمایا ایک دروازہ سیدہ آمنہ دا، کہندہ دروازہ بولو نا، سیدہ آمنہ دا دروازہ، آمنہ دا دروازہ، جبریل سید الملک نوریاں دا سردار، نورانیاں دا سردار چل کے آیا،
اللہ کلا فرمایا نہیں، 70,000 فرشتہ دائیں بائیں آمنے سامنے پیچھے اٹھتے، فرمایا اتنے ملائکہ دی جلوف دے اندر چل کے بجنے آمنہ دے دروازے تے آمنہ دے بوہے دے اٹھتے، اور میرے دوستوں میں قربان بن جاؤ اس دروازے دے اٹھو کہ جتھا جبریل چل کے آیا، جبریل چل کے آیا، لکھاں ملائکہ دی تعداد کو نال گھن کے آیا، تے رات دے وقت دے اندر آیا، اے دروازہ بھی مبارک آؤ ہی پہ دروازے تے گھن جلاؤ، پہ دروازے تے اے بھی دروازہ او بھی دروازہ، اتھا بھی رات دے وقت آئے لے، اتھا بھی رات دا وقت، اے جبریل چل کے آیا لکھاں ملائکہ دے نال آمنہ دے دروازے تے ایک رات اس تو پچھلے مہینے گزریے ہجرت والی اس رات دی اندر آمنہ دلال چل کے آیا کہندے دروازے تے صدیق اکبر دے دروازے تے، میں جبریل تو پچھے جبریل تو سید الملک تے آمنہ دے دروازے تے آدھے اپو نہیں آیا اللہ نے بھیجے، میں اپنے آقا گول پچھے اے میرے محبوب تو سا آئے میں صدیق دے دروازے تے، صحیح فرمائے اپو نہیں آیا اللہ نے بھیجے، دیکھ دیا دروازہ اے بیان کر کے ختم کرا، او کیڑا دروازہ کہ میرے آقا فرمینل انا مدینۃ العلم، انا مدینۃ العلم وعلی بابها، میں علم دا شہر تے علی دا، زور نہ بولو، میں ترائے دروازے دے سن کدھر ہے انا مدینۃ العلم وعلی بابها، ساجے نال کوئی لڑے نہ جھگڑا نہ کرے، گل منواوے یا اللہ دے قرآن چوں یا محمد دے فرمان چوں، گل سمجھ آ رہی؟ وقت چونکہ انتہائی قلیل حالت میں ایویں گڈی پٹڑی دے اتے چڑھے دا بدا، ٹھیک ہے نا، تے وقت جواب دے گئے، زندگی رہی تے انشاءاللہ وقت بڑی ساری ملاقات ہو سی، میں ایک باری بلا اپنے عزیز ملک اویس جکھڑ صاحب دا شکر گزارا کہ اس محفل دے اندر تشریف گننے اور رونق بخشی نے، در حقیقت ایسیاں محفلہ اللہ انہاں کو ذریعہ نجات بنے دے کہ اتھاں دنیا مقصد نہیں ہوتی، جے کو اللہ پاک سمجھ عطا فرمانے دے، حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنائی ونجا، صحیح نے فرمایا من یرید اللہ بھی خیرا یفقہ فی الدین، اللہ جن نال بھلائی دا ارادہ کریں دے، خیر دا ارادہ کریں دے، چنگائی دا ارادہ کریں دے، ان کو دین دی سمجھ عطا فرما دے دے۔ دنیا تے ہے ہی ہے، چلنی ہے، لیکن جس وقت دین دی گل سمجھ آوے دیئے، پیچھے دنیا بھی بڑھ گئے دیئے تے آخرت بھی بڑھ گئے دیئے۔ تو بلند آواز میں درود پاک پڑھو، اللہم صلی اللہ علیہ وسلم۔ کون آئے جدی خاطر اے بہارا مسکرا پیا، اگر دل ٹھنڈا پہ زور نہ سبحان اللہ کرنا، او کون آئے جدی خاطر اے بہارا مسکرا پیا، حبیب کبریا آئے اے فضاں مسکرا پیا، او کون آئے جدی خاطر اے بڑی خوش بخت
سواری کملی والے دی اے بڑی بڑی اے بڑی خوش بخت سواری کملی والے دی حلیمہ ہاتھ جدوں پھڑیا اے مہارا مسکرا پیا حبیب کبریا آئے آخری مصرع زور نالک سبحان اللہ خلیل اللہ دیکھا پاتی ہوئی تعبیر اج پوری ضرور اپنے منگیا ضرور اپنے منگیا اے دعا مسکرا پیا ضرور اپنے منگیا